اور عشق دا قصہ جڑا کتاباں میں لکھیا نا، ان کتاباں تو اسلام آباد دی سڑک تے لے آنے والے بندے دا نام خادم رضوی۔ عشق دا جیڑا قصہ کتاباں وچ پڑھی دا تے سنی دا علماء کولوں بھائی عشق رسول اللہ دا ہوندا ہے، عشق ہوندا ہے، عشق ہوندا ہے، ایک تھیوری سندیاں 40 سال لنگ گیا ہے کہ عشق ہوندا ہے، عشق ہوندا ہے، لیکن او کی ہوندا ہے تے کیویں ہوندا ہے یہ رضوی صاحب دسیا ہے۔ ہاں عشق کی ہوندا ہے بابے رضوی دسیا، وہ کیویں کریدا ہے بابے رضوی دسیا، تے جنوں عشق لگا ہوے او کیویں دا ہوندا ہے بھی بابے رضوی دسیا۔ او دے انداز کی ہوندے نے، او دے اعتبار کی ہوندے نے، او دی گفتار کی ہوندی ہے، او دا کردار کی ہوندا ہے، اے بابا جی نے دسیا ہے اوے عشق انج دا ہوندا جے۔ سمجھ آ گئی؟ اگر کسی نے چلدا پھردا عشق ویکھنا ہوئے تے او بابا رضوی ہوئے اسی کڈے خوش نصیب آئے اسی ٹردا پھردا عشق ویکھیا ہے۔ تسی صحابہ دے عشق دے کسے سنے ہیں، پھر تسی تابعین دے مجاہدین دے عشق دے کسے سنے، اسی محمود غزنوی دے عشق دے کسے سنے، اسی خالد بن ولید سرکار دے عشق دے کسے سنے، اسی محمد بن قاسم دے جہاد دے کسے سنے، اسی انہاں دی للکار دے کسے سنے، اسی قتیبہ بن مسلم دا جہاد، اسی طارق بن زیاد دا جہاد، انہاں دا کشتیاں جلانا اسی سنیا، اسی اورنگزیب عالمگیر دے عشق دے کسے سنے، اسی مجدد الفسانی دا پابند سلاسل ہونا سنیا، اسی امام مالک دا خلق قرآن دے مسئلے تے جیلے جانا سنیا پڑھیا، اسی امام اعظم دا حق گوئی دی پاداش جیل جانا سنیا، واللہ العظیم اسا سنیا سی، لیکن اسی کہہ سکنے اسی ثانی مجدد اور ثانی امام اعظم نو اسلام آباد دیاں سڑکاں دے لبیک دے نعرے مار دیا تکیا ہے۔